فرید دیاں گلاں کر آجا غلام فرید دیاں گلاں کر شیخ شہاب الدین سہروردی دیاں گلاں کر یارویں والے پیراں دیاں گلاں کر اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید ہٹ فرید گل سمجھ آئی ختم نبوت تے حملہ ہو جائے بندہ اندر بیٹھا رہے ان ہو نہیں سکدا بدلہ لینا پرچی نچ کے دینی حضور دے دینی.